أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. معزز و محتشم احباب، اج دے اس جمعۃ المبارک دی بابرکت گھڑیاں دے اندر چند لمحے جس ہستی پاک کا ذکر کرنا ہے، وہ عظیم ہستی جس نو دنیا امام اعظم سراج الامہ کاشف الغمہ شمس الفقہاء حضرت سیدنا ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ دے نام نال جان دی ہے. اور امام اعظم ابو حنیفہ صرف اور صرف پاکستان نہیں بلکہ پوری دنیا تے امام اعظم ابو حنیفہ دی تقلید کرن والے آپ دے غلام آپ نو خراج عقیدت خراج تحسین پیش کر رہے ہیں، کیونکہ شعبان المعظم شریف کی 2 تاریخ آپ دا وصال الملال ہے، اور اس حوالے نال پوری دنیا تے جتنے بھی فقہ دے حوالے نال حنفی کہلان والے لوگ نے، حنفی کہلان والے انہاں نے کم از کم اپنے امام دے حوالے نال پتہ ہونا چاہیے ہے کہ جس نو اساں اپنا امام بنایا ہے وہ دنیا امام اعظم آخری ہے. اور امام اعظم بھی صرف اور صرف اندے نہیں نا پہ گیا کہ بعد لوگاں آگ چھڑا ہے، لوگاں نے آپ دی سیرت نو آپ دے علم نو آپ دے مقام اور مرتبہ نے ویکھیا، اور ویکھنے تو بعد دنیا نے آپ نے امام اعظم ابو حنیفہ کیا ہے. اور امام اعظم ابو حنیفہ مختصر سر آپ دا تعارف جناب دے سامنے رکھ دیا کہ آپ بعض روایات دے حوالے نال 80 ہجری اور بعض روایات دے حوالے نال 70 ہجری دے اندر آپ اس دنیا تے تشریف لے کے آئے، اور 150 ہجری آپ دا انتقال وصال الملال ہویا، اور بعض روایات دے مطابق آپ نے 70 سال زندگی پائی، اور بعض روایات دے مطابق آپ نے 80 سال زندگی پائی. اور آپ دی کنیت ابو حنیفہ، اور آپ نو اللہ رب العزت نے بڑا مقام اور مرتبہ نصیب فرمایا، اور احادیث کے اندر آپ دے اساتذہ دی تعداد 4000 محدثین ہیں جنہ کو آپ نے اکتساب فیض حاصل کیتا. اور حضرت امام اعظم ابو حنیفہ آپ اگر وکھیا جائے
کہ آپ دے والد گرامی، آپ دا نام نامی اسم گرامی نعمان، آپ دے والد گرامی دا نام ثابت، پھر آپ دے دادا جان دا نام بھی نعمان، پھر آپ دے پردادا جان انہاں دا نام مرزبان، اور اسلام لیاؤں تو قبل آپ دے پردادا دا نام بعض روایات کے اندر زوتا اور بعض زوتی، اور پھر اسلام قبول کرنے تو بعد آپ دا نام مرزبان۔ امام اعظم ابو حنیفہ اور آپ نو جڑا مقام اور شرف نصیب ہویا، آپ دے جڑے دادا جان نے یا پردادا جان آپ نو تاجدار حلتا مرتضی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ دی غلامی نصیب ہوئی سی، اور آپ فارس دے علاقہ دے اندر رام دے شان، اور انہاں دی بہترین جڑی ڈش ہوندی سی وہ فالودہ ہوندی سی، اور آپ نے عید والے دن، نوروز والے دن یعنی عید والے دن فالودہ بنایا، فالودہ بنا کے حضرت مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ دی بارگاہ کے اندر پیش کیتا، اور آپ دے والد گرامی جدوں آپ دی ولادت تے باشہادت ہوئی تے آپ دے دادا جان نے اٹھا کے حضرت مولا علی نے فوراً اپنے ہتھاں تے لیا کے اپنے سینے نہ لایا، اور سینے نہ لا کے دعا نہ نوازیا۔ محدثین بیان کر دیں کہ آج اللہ نے اگر امام اعظم کو مقام عطا فرمایا ہے تو مولا علی مشکل کشا کی دعا کا صدقہ عطا فرمایا ہے۔ اور حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ قرآن مجید فرقان حمید کے اندر 28ویں پارے کے اندر اور سورہ جمعہ کے اندر وآخرین منہم لما یلحقوا بہم، یعنی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم آپ کا مقام و مرتبہ پچھلی آیہ کریمہ کے اندر بیان کرن تو بعد پھر مالک نے آپ نو یہ خوشخبری سنائی کہ بعد والے آن والے جڑے لوگ نے انہاں نے سی تواڈے نال ملا دیاں گے، انہاں نے ملا دیاں گے۔ جدوں یہ آیہ کریمہ نازل ہوئی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر صحابہ موجود تھا، اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کون لوگ نے وآخرین منہم لما یلحقوا بہم دے مصداق مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم این صحابہ دا جمع غفیر ہے او دے چو نظر دوڑائی، اور نظر دوڑان تو بعد آپ کی نظر حضرت سلمان فارسی تے پئی، اور سلمان فارسی دیکھ کے مصطفیٰ نے حضرت سلمان فارسی کے کنیا کے ہاتھ رکھیا، اور رکھ کے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا صحابہ انہوں کے علاقے کے اندر ایسے لوگ ہوں گے لو کان العلم لسریا، فرمایا اگر علم زمین تو اٹھ کے سریا پہ چلا جائے گا اللہ انہوں نے مقام عطا فرمائے گا، اور سریا کو علم نو لے آگے اہل زمین آیا تک اس علم کی خیرات نو تقسیم کریں گے۔ محدثین اور مفسرین نے بیان فرمایا اس کو مراد کوئی اور نہیں، ایدہ مستاق اگر کوئی ٹھہرے آئے تو تیرے میرے امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت ٹھہرے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ امام اعظم۔ اور ابن حجر نے عظیم مفسر امام جلال الدین سیوطی کو نقل کیتا ہے، امام جلال الدین سیوطی فرماندے قرآن دی اس آیت دا مصداق وآخرین منہم لما یلحقوہم دا مصداق اگر کوئی ہے کہ او امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت ہے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم حضرت امام اعظم ابو حنیفہ دے حوالے نال ایک واری نہیں، دو واری نہیں، کئی مرتبہ
इशारतन किनायतन हजरत इमाम आजम अबू हनीफा की बिशारत भी सहाबा के अंदर अता फरमाई और अपने फैजान नाल भी मुस्तफा जान रहमत ने माला माल फरमाया है। और इस बात में जी बात मैं जनाब के सामने रखने लगा, इस बात को दाता अली हुजवेरी ने बयान फरमाया है। और दाता अली हुजवेरी फरमाते एक दिन मैं मुअज्जिन रसूल हजरत सैयदना बिलाल हबशी रदी अल्लाह तआला अन्हु आपकी कब्र मुबारक ते बैठा सा, हाजिरी दे रहा सा और हाजिरी देंदिया मेरी अख लग गई सी। मैं किसी छोटे सारे इंसान की बात नहीं कर रहा, कि कर रहा मखदूमुल औलिया हुजूर सैयदी फैज आलम जिन्हां दे हवाले नाल किया जाता है और जिन्हां दे बारे च किया गया गंजे बख्शे फैज आलम मजहरे नूरे खुदा ना किसारा पीरे कामिल कामिलारा रहनुमा, और जिन्हां दुनिया फैज आलम के नाम नाल जान दी है और जिन्हां दुनिया दाता गंज बख्श अली हुजवेरी अली बिन उस्मान अल हुजवेरी के नाम नाल जान दी है। और दाता अली हुजवेरी बयान का कर दे फरमाया एक दिन मैं मुअज्जिन रसूल हजरत सैयदना बिलाल हबशी रदी अल्लाह तआला अन्हु दी कब्र दे मुबारक दे उत्ते बैठया सा और बैठया मुराकबा कर दिया मेरी अख लग गई है। जदों मेरी अख लगती है मैं की देखना सेने हरम है बाबे बनी शैबा है, बाबे बनी शैबा दे करीब मुस्तफा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम आपकी जलवा करिए और मुस्तफा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम आपके दस्ते मुबारक के अंदर एक बुजुर्ग शख्सियत ने और उन्होंने कदम भी जमीन पे नहीं लग देता है बल्कि उन्होंने कदम भी जमीन पे उठे हुए मुस्तफा जान रहमत ने अपने दस्ते मुबारक को उन्होंने उठाया हुआ है और हैंड बारिश और बुजुर्ग ने फरमाया मैं इस कैफियत के अंदर सा और मैं देख रहा सा एक कौन मुकद्दर वाली हस्ती है, कौन इतनी अजमत वाली हस्ती है, कौन इतने मकाम और मर्तबा वाली हस्ती है कि जिन्होंने मुस्तफा ने अपने दस्ते मुबारक को उठाया हुआ है। और उस लम्हे के अंदर दाता साहब फरमाते हैं मैं दिल तो सोचता पिया तो मुस्तफा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने मेहरबानी फरमाई, हुजूर ने फरमाया अली बिन उस्मान अल हुजवेरी घबरा नहीं, ये तेरा इमाम आजम अबू हनीफा है जिसको मैं उठाया हुआ है, ये तेरे इमाम आजम अबू हनीफा जिन्होंने मैं उठाया हुआ है अपने दस्ते मुबारक के उत्ते। और दाता अली हुजवेरी फरमाने जो मेरी अख खुली ना हुणे ख्वाब सी और इस ख्वाब की ताबीर नो यदि ख्वाब की ताबीर की होएगी आप फरमाते हैं इस ख्वाब की ताबीर ही होएगी कि अगर हजरत इमाम आजम अबू हनीफा हुजूर नाल चलते पे होंदे कि ओदी कैफियत होर होनी सी। हुण जब मुस्तफा जान रहमत ने अपने दस्ते मुबारक पे उठाया हुआ है आपके कदम भी जमीन पे नहीं लग देता है, ये भी ताबीर है कि मुस्तफा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह जो ये मकाम मर्तबा इमाम आजम ने मिला कि इमाम आजम अबू हनीफा बाकी वो शिफ्ट हो चुके हैं, सारे शिफ्ट हो चुके हैं। अगर चलते पे होंगे तो बाकी शिफ्ट होंगे, हुण चलते नहीं पे हुजूर ने उठाया हुआ है हुणे सारे शिफ्ट हो चुके हैं। इमाम आजम नो जड़ा तमाम और करार मिले हुआ है, इस्तेकाम मिले हुआ है, ए हुजूर ने ये बकाए सारे शिफ्ट होने की वजह तो आपने हमेशा वास्ते अल्लाह ने बका अता फरमा दी है। और आज भी इमाम आजम अबू हनीफा दा पूरी दुनिया पे डंका बजदा पिया ओदी वजह है कि मुस्तफा जान रहमत ने मेहरबानियां फरमाईयां होईयां। ये दाता अली हुजवेरी दा मैं तबसरा बयान कर रहा, किसी नत्तू बत्तू ऐरा वगैरह का नहीं बयान कर रहा। अब आप जी वक़ात और बाज से आग छड़ देन कि इमाम आजम अबू हनीफा और जुबान दराजी करने लगे उन्हें भी नहीं पता लगता, लेकिन तुसी और मैं अपने उत्ते मान करिए कि अल्लाह ने सान मुकल्लद बनाया तो इमाम आजम अबू हनीफा दा बनाया। इमाम आजम अबू हनीफा जी इमाम और इमाम आजम अबू हनीफा और आग छड़ देन जी वो इमाम साहब ते फिका दे इमाम सान उन्होंने हदीस आउंदी को नहीं सी, उन्होंने मेरिया 17 हदीसां याद सान। इमाम आजम अबू हनीफा जिमें फुकहा दी सफ के अंदर हजरत इमाम शाफई रदी अल्लाह तआला अन्हो आप फरमाते फुकहा दी सफ के अंदर ना वल फुकहा कुल्लुहुम फरमाया सारे दे सारे जेड़े फुकहा इमाम शाफी फरमाते ए अबू हनीफा दे बच्चे ने। ये फुकहा दी सफ के अंदर इल्मी लिहाज नाल आप फरमा रहे हैं कि सारे दे सारे अबू हनीफा दे आलू अयाल ने यानी बच्चे ने।
اباب جی وقار امام شافی جیسا امام فرما رہا ہے کہ جدی فقہ پوری دنیا تے رائے امام شافی دی بھی، اور شافی لوگ دنیا تے موجود رہے، لیکن امام شافی جیسا امام بیان امام اعظم ابو حنیفہ دے بارے بیان پہ کر دیں. اور امام شافی آج دنیا جس ٹائم رفع یدین دی گل ہوندی ہے نا تے رفع یدین دی گل کرن لگے ہویا ایک گل کر چھڑ دیں کہ امام شافعی رفع یدین کر دی ہوئے. کاش کہ کبھی یہ گل میری پلے بن لو نا، اگر کوئی گل کرے تو انہیں دسو کہ یار امام شافی دی یہ گل تے کرنا ہے کہ امام شافعی رفع یدین کرتے سان اور انہوں نے فالور رفع یدین کر دیں. کاش کہ تو اس بات کو سمجھدا کہ رفع یدین کرنا الگ مسئلہ ہے. آتے صحیح تو آل حدیث بن کے رفع یدین کرنا، امام شافی دا مقلد بن کے کرنا، امام شافی دا مقلد بن کے کر. پھر جڑا امام شافی دا نظریہ اور عقیدہ ہے وہ دے عمل پیرا ہوتے تو سمجھ آئے نا. امام شافی فرماندے سان اگر میں کسی مسئلے کے اندر اڑ جاندہ سا میرا مسئلہ حل نہیں ہوندہ سی، فرمایا میں ابو حنیفہ دی قبر تے جاندہ سا اور ابو حنیفہ دی قبر تے جا کے میں 2 رکعت نماز نفل پڑھتا سا اور نفل پڑھنے کے بعد امام اعظم ابو حنیفہ دی قبر تے بیٹھ کے استغاثہ پیش کرتا سا، نفل پڑھ کے پڑھنا جاندہ سا. امام اعظم ابو حنیفہ دے فیضان نال میرا مسئلہ حل ہو جایا کرتا سا. امام اعظم ابو حنیفہ دے فیضان نال میرا مسئلہ حل ہو جاندہ سی. امام شافی تے نظریہ دے رہے ہیں کہ امام اعظم ابو حنیفہ دی قبر میرے واسطے مشکل کشا ہے، حاجت روا ہے. اے امام شافی پہ آندے رفع یدین والی ڈنڈی ماری جاندی ہے، لیکن امام شافی دا نظریہ کیوں نہیں دسیا جاندہ؟ امام شافی تو فخر پہ کر دے یار. پھر تو میں فخر نہ کریے کہ جدے تے امام شافی فخر پہ کر دیں، جدے تے امام مالک فخر پہ کر دیں، جدے تے امام اتنے عظیم امام فخر کرتے ہوئے نظر آ رہے ہیں کہ اللہ نے دوان میں اس سے امام دا مقلد بنایا ہے، اس سے امام اعظم ابو حنیفہ دا مقلد بنایا ہے. اور امام اعظم ابو حنیفہ آپ نو یہ مقام اور مرتبہ عطا فرمایا گیا ہے کہ حدیث کے اندر ویکھیا جائے، اور جس مقام دے اندر امام اعظم ابو حنیفہ نے ویکھیا جائے تو انجے جی ستاریاں وچوں سوریا چمکدا پیا ہوندا ہے، انجے امام اعظم ابو حنیفہ ہر علم دے میدان چ دی چمکدے نظر آ رہے ہیں. اور امام اعظم ابو حنیفہ حدیث کے اندر اللہ نے اتنا مقام اور مرتبہ عطا فرمایا سی کہ قرآن مجید فرقان حمید تو بعد جس کتاب نو اعلیٰ مرتبہ ملیا ہے، اعلیٰ مقام ملیا ہے، اور محدثین نے کیا ہے کہ جڑی قرآن تو بعد احادیث وچوں اصح ترین کتاب ہے اس کتاب دا نام ہے صحیح بخاری شریف. اس کتاب دا نام کی ہے جی؟ سارے ایک باری بولیا جی کی نام ہے؟ صحیح بخاری شریف. اور امام بخاری، اور بڑی توجہ نال بات سنا جی، امام بخاری امیر المومنین فی الحدیث کیا جاتا ہے کہ امام بخاری امیر المومنین فی الحدیث یعنی حدیث دے میدان وچ امیر المومنین. امام بخاری دا یہ مقام اور مرتبہ ہے. ہن میں جناب نے جڑی بات عرض کرنا چاہنا، حدیث تو بعد اصح ترین کتب دا درجہ بخاری نے ملیا ہے. ہن آ امام بخاری دے قدمت چل، امام بخاری کو پوچھ، تو امام بخاری دی بارگاہ چ عرض کر، سوال کر، اے امیر المومنین فی الحدیث امام بخاری تسی یہ دسو کتاب تے تسی بڑی اعلیٰ لکھی حدیث دی، لیکن اے دسو اے ساری کتاب وچوں جنہ حدیثاں تے تسی مان کر دیو، جنہ حدیثاں تے تسی ناز کر دیو، وہ تہاڈی پوری کتاب چو کتنی حدیثاں؟ تے امام بخاری پتہ کی فرماندے میری پوری بخاری وچوں جنہ حدیثاں تے من مان ہے، جنہ حدیثاں تے من ناز ہے، وہ پوری بخاری وچوں صرف 22 حدیثاں. کتنی حدیثاں؟ بولیا جی کتنی حدیثاں؟ 2 کتاباں ایڈیاں ایڈیاں وڈیاں، یعنی جلد ایسے لحاظ نال موٹائی دے لحاظ نال ایڈی موٹی کتاب اور سائے دے لحاظ نال ایڈی کتاب ہے حدیث دی، اور 2 جلداں چ اج کل جڑی صحیح بخاری شریف ہے اور اصح الکتب بعد کتاب اللہ یعنی قرآن مجید تو بعد اصح ترین دا مرتبہ ہے. اور اس پوری کتاب چو امام بخاری جن حدیثاں تے ناز کردہ ہے، امام بخاری اندر میری پوری بخاری وچ جن حدیثاں تے میں ناز ہے وہ حدیثاں کتنی ہیں؟ 22 حدیثاں تے امام بخاری ناز کردہ نظر آ رہا ہے. تے امام بخاری کو پوچھئے نہیں، اور اگر انہاں حدیث نو
اگر ایک حدیث نا امام بخاری دا اصول حدیث کتاب دے اندر جڑی حدیث لے آندے نا وہ حدیث اگر ایک مقام تے لے آندی ہے نا وہ دی اس حدیث تو اگر دوسرا مسئلہ ثابت ہو رہا ہے تو دوسرے باب وچ بھی اس حدیث نو نقل کر دیں، اور اس سے ہی حدیث تو اگر تیجا مسئلہ ثابت ہو رہا ہے تو اس سے حدیث نو وہ تیسرے باب وچ بھی نقل کر دیں۔ اور اس حوالے نال جڑیاں ان سمجھ لو بار بار آؤں دے حوالے نال انہاں 22 وچوں اگر انہاں حذف نہ کر دیتا جائے انہاں حدیثاں تے پیچھے تعداد رہ جاندی ہے 16۔ پیچھے تعداد کتنی رہ جاندی ہے؟ میری بات سمجھتے پے ہو؟ اور میں جتنے جناب نو لے کے جانا چاہنا تاکہ میں آرام نال اس تو بیان پہ کرنا کہ تسی اس مقام تے پہنچو، پھر ناز کرو کہ اللہ نے سان امام اعظم ابو حنیفہ جیسا امام عطا فرمایا۔ اچھا 22 حدیثاں اگر وہ دے تکرار والی حدیثاں انہاں وچوں کڈ کے پیچھے تعداد کتنی رہ گئی؟ 16 رہ جاندی ہے۔ اچھا انہاں 16 وچوں اگر امام بخاری کو پوچھا جائے حضور 16 روایتاں، اچھا ہن میں یہ بھی جناب نو تھوڑا سارا نقطہ کھولا، انہاں حدیثاں تے مان کیوں کر دیں؟ امام بخاری ناز کیوں کر دیں؟ انہاں حدیثاں کیا جاندا ہے ثلاثیات، کی کیا جاندا ہے؟ سارے ایک بار لفظ بولے یاد کر لو کیڑا ثلاثیات حدیث ہوندی ہے کہ اس بیان کرنے والے تو لے کے تے حضور تک درمیان چو صرف 3 واسطے ہون، درمیان چو کتنے واسطے ہون؟ 3 واسطے ہون تو اس حدیث نو کیا جاندا ہے ثلاثی حدیث، ثلاثیات کیا جاندا ہے، یعنی 3 واسطے صرف وہ بیان کرنے والے تو حضور دے درمیان اس حدیث دے جڑے واسطے وہ 3 بندے صرف نقل کرنے والے اس حدیث نو کیا جاندا ہے ثلاثی حدیث۔ ثلاثیات کی تعداد امام بخاری کو 22، امام بخاری ناز کردہ نظر آ رہا ہے، اور امام ترمذی جامع ترمذی صحابی کتاب ہے اور جامع ترمذی کو صرف اور صرف ثلاثی حدیثاں دی تعداد 3، اور سنن دارمی والے کو صرف اور صرف انہاں دی تعداد تقریباً 15، اور ابن ماجہ یہ بھی صحابی کتاب ہے اور ابن ماجہ کو ثلاثی روایت صرف اور صرف 1۔ اور یار توجہ میرے الکر پھر ناز کر امام اعظم ابو حنیفہ تھے، ابن ماجہ کو 1 ثلاثی حدیث اور سنن دارمی والے کو 15 حدیثاں ثلاثی حدیثاں دی تعداد ہے، اور امام ترمذی کو 3 حدیثاں ثلاثی جنہاں تے امام ترمذی ناز کرتا ہے، اور امیر المومنین فی الحدیث امام بخاری جن حدیثاں تے ناز کرتا ہے ثلاثی حدیثاں دی تعداد امام بخاری کو 22، اور اگر تکرار والی حذف کیتا جائے تعداد بچتی ہے 16، اور امام بخاری کو پوچھا جائے امام بخاری تسی دسو یہ 16 حدیثاں جڑیاں آئیاں اور امام بخاری جاندا ہے او دے وچوں 14 حدیثاں جڑیاں امام اعظم دے شاگرداں کو میں نقل پیا کروایا، انہاں 16 وچوں بھی 14 حدیثاں ثلاثی اور کہ جڑیاں میں ابو حنیفہ دے شاگرداں کو نقل پہ کرنا، میں تیرے امام اعظم کی بارگاہ سے لے کے جاواں تیرے میرے امام کو ثلاثی روایات کی تعداد کتنی ہے؟ نہ کہ صرف 1، نہ صرف 3، نہ صرف 15، نہ صرف 22، نہ صرف 50، نہ صرف 100، نہ صرف 150، نہ صرف ثلاثی حدیث کی تعداد 200، اور صاحبہ امام اعظم ابو حنیفہ ہوئے کہ جنہیں کو ثلاثی حدیثاں دی تعداد 250 روایات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان امام اعظم۔ کبھی کبھی علمی گلاں تے سبحان اللہ کیا کرو، صرف اور صرف شعراں تے سبحان اللہ نہ کیا کرو، علمی گلاں تے سبحان اللہ دا ذکر پڑھو کہ امام اعظم ابو حنیفہ ہون کہ جنہاں کو ثلاثی حدیث دی جڑی تعداد ہے وہ 250 حدیثاں، 250 سمجھ لو او حدیثہ امام اعظم ابو حنیفہ کون جنہ امام اعظم تو لے کے حضور تک صرف 3 واسطے، اور حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دی او ذات ہے کہ جنہ دا صرف اور صرف 4000 اساتذہ وچوں حضرت امام اعظم ابو حنیفہ اون کہ جنہ دا ڈائریکٹ استادی شاگردی دا تعلق مصطفیٰ جان رحمت نال 4 واسطے نال جاندا پہ، صرف 4 واسطے نال کہ حضرت امام اعظم ابو حنیفہ آپ دے استاد حضرت حماد، اور حضرت حماد دے استاد نے حضرت ابراہیم نخی، اور حضرت ابراہیم نخی دے استاد نے حضرت علقمہ، حضرت علقمہ دے استاد نے حضرت عبداللہ ابن مسعود، اور حضرت عبداللہ ابن مسعود دے استاد نے جناب محمد رسول اللہ
صرف امام اعظم ابو حنیفہ 4 واسطے نال آپ کی سند مصطفیٰ جان رحمت تک پہنچ دیئے کہ حضرت امام اعظم ابو حنیفہ دے استاد حضرت امام حماد دے استاد حضرت ابراہیم نخعی اور حضرت ابراہیم نخعی دے استاد حضرت علقمہ دے استاد حضرت عبداللہ بن مسعود اور حضرت عبداللہ بن مسعود دے استاد جناب محمد رسول اللہ دی ذات ہے. اے امام ہے جدے تے دنیا ناز پہ کر دیئے. اور حضرت امام اعظم ابو حنیفہ اور آپ اور حضرت عبد الرحمن المقری رضی اللہ تعالیٰ عنہ آپ دے شاگرد بیان کر دیں جدو ساڑھے استاد حدیث بیان کر دے سانا ساڑھے استاد حدیث بیان کر دے سان اور حدیث بیان کردیا آپ نے فرمانا کہ اے روایت جڑی ہے میں فلاں کو سنی فلاں نے فلاں کو سنی فلاں نے فلاں کو سنی. اگے جا کے آکھڑا جب حدیث عربی دے اندر پڑھی ہے نا تو دے چینج ہوندہ ہے حدثنا فلان حدثنا فلان حدثنا فلان حدثنا فلان فلان دا مطلب ہے نام لیا جاندہ سی. حضرت عبد الرحمن المقری آپ کی شاگرد فرماندے جنہوں ساڑھے استاد سان حدیث پڑھاندے سانا حدیث پڑھاندے آئے آکھنا حدثنا فلان حدثنا فلان حدثنا فلان اتھ تک بیان کر کے نا اگی آکھنا حدثنا شہنشاہ حدثنا شہنشاہ اور حدثنا شہنشاہ کے نا گردن میں جھکا لینا اور گردن میں جھکا کے حدثنا شہنشاہ اکھاں جو چھم چھم آنسوان دی برسات ہونی اسا استاداں دی بارکہ درج کیتی سارے محدثین دا نام لیندے ہو کہ حدثنا فلاں میں فلاں کو بیان کیتا میں فلاں کو فلاں نے من بیان کیتا فلاں نے انہوں بیان کیتا فلاں نے انہوں بیان کیتا لیکن ایک جا کے اکھ دیو حدثنا شہنشاہ ایک جا کے گردن میں جھکا لیندے ہو اکھاں جو آنسوان دی برسات ہوندی ہے دستے صحیح ایک کون ہے جن اکھ دیو حدثنا شہنشاہ فرمایا کوئی عام جنا نہیں جتنے جا کے میں اکھنا حدثنا شہنشاہ ای ہوئی جنے جنہیں دنیا امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت آکھ دیئے. فرمایا میں اس میں شہنشاہ کیوں نہ اکھا فرمایا حدیث کے 5 درجے ہوندے ایک ہوندے طالب علم دوسرا ہوندے شیخ الحدیث تیسرا ہوندے حافظ الحدیث چوتھا ہوندے حجت الحدیث پنجواں ہوندے حاکم حدیث عوام دی وقار اور ایک 5 دے 5 مرتبے امام اعظم ابو حنیفہ تے ناز کرتے عبد الرحمن المقری فرماندے ابو حنیفہ ہوئے کہ جن مصطفیٰ دی 10 لاکھ حدیثاں زبانی یاد سان 10 لاکھ حدیثاں زبانی یاد سان ایڈی سبحان اللہ دوڑی سبحان اللہ تو میں واہ واہ جا دوڑی سبحان اللہ تو واہ واہ دوانوں میں کسی نے ایک کم دی ہوئے گی کسی نے 2 کم دی ہوئے گی کسی نے ایک بھی زبانی حدیث نہیں ہوندی ہوئے گی لیکن تیرے میرے امام نو 10 لاکھ مصطفیٰ دی حدیث زبانی یاد سان اس تو بعد بھی ایڈی سبحان اللہ بن دی ہے تو پھر سوچ لو نہیں لطف نہیں آیا اور اچھی والنا باواز بلند بار والے بھی بول لو جو امام اعظم ابو حنیفہ تے ناز ہے سارے بول لو امام اعظم ابو حنیفہ دی فقات تے جنہاں ناز ہے سارے آکھو جنہاں امام اعظم ابو حنیفہ دی حدیث پڑھان تے ناز ہو آکھو اور لوگوں میرا امام ہے جدے تے حدیث کے درجے ناز کرتے نظر آ رہے ہیں اور امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اللہ نے مقام و مرتبہ عطا فرمایا ہے کہ مصطفیٰ کی بشارت بھی امام اعظم ابو حنیفہ محدثین فرماتے ہیں وآخرین منہم لما جلحقو بہم کا مصداق بھی امام اعظم ابو حنیفہ داتا علی اجویری فرماتے ہیں بابے بنی ابی شہبہ کے اندر مصطفیٰ نے اپنے دست مبارک کے اٹھا کے اور امام اعظم ابو حنیفہ کا مقام و مرتبہ بیان کر کے سمجھا کہ امام اعظم ابو حنیفہ ہوئے کہ جنہیں اپنے مصطفیٰ جان رحمت کی ناز کا فرمان دے کیوں نہ فرمان حضور نے فرمایا اگر ایک دور آئے گا علم سریت بھی چلا گیا علم سریت چلا گیا اتھو لا کے بھی زمین تے لائے ہونگے اور زمین دے اتے اسلام دا نظام نافذ کرنگے علم سریت بھی چلا گیا محدثین آتے ہیں ایدہ مصداق امام اعظم ابو حنیفہ یار میں قربان جاواں امام اعظم ابو حنیفہ تو امام اعظم ابو حنیفہ پھر انہاں دے استاداں وچوں ایک استاد دا نام حضرت امام جعفر صادق بھی دے اور حضرت امام اعظم ابو حنیفہ دے استاداں وچوں آپ دا اور اے حضرت امام محمد باقر اور آپ دے اساتذہ وچوں اور حضرت امام اعظم ابو حنیفہ فرماندے نے کائنات چلے ہو کوئی یہ نہ سمجھے امام اعظم ابو حنیفہ حضور دی آل بیت
حضور کے خانوادے کو پڑھنے کے اوپر اعزاز کرتا پیا ہے. اور امام اعظم فرماندے لولا السنتان لہلک النعمان، فرمایا میں امام جعفر صادق کی بارگاہ میں بیٹھ کے 2 سال پڑھے آئے، اگر امام جعفر صادق کو میں 2 سال نہ پڑھتا تے نعمان بن ثابت ہلاک ہو جاتا. اس استادی اتنے بھی ناز پہ کر دل کہ میرے استاد امام جعفر صادق نے آباب زی وقار جس امام دی تسی میں تقلید کرنے ہاں. آؤ میں تواڈے ذوق دی بھی گل کرا. امام اعظم ابو حنیفہ حضرت نعمان بن ثابت او عظیم ہستی نے، او عظیم ہستی کہ جنہ 40 سال توجہ ہے میرے حال 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. حضرت امام ابو یوسف فرماندے ہیں کہ میں 19 سال آپ کی بارگاہ دے اندر رہا اور 20 سال حضرت امام اعظم ابو حنیفہ مغرب دے وضو نال فجر دی نماز پڑھ دے رہے، اور 30 سال حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عصر دے وضو نال اگلے دن دی زور نماز ادا فرمائی ہے. ایڈی ڈلی سبحان اللہ. 5 بھی پڑھنیاں دی اوکھیاں نے تے پھر ہر واری نواں وضو. لیکن امام اعظم ابو حنیفہ 30 سال عصر دے وضو نال اگلے دن دی زور نماز ادا کی تھی. تے اتھوں اندازہ لاؤ کہ امام اعظم ابو حنیفہ اکھ بھی نہ لاندے ساری رات اکھ بھی نہیں لاندے سان، ساری رات پڑھ دے سان، قرآن پڑھ دے سان، عبادت دے اندر ساری رات گزار دے سان، اور اگلے دن زور دی نماز پڑھ کے تھوڑی دیر قیلولہ فرمان دے سان، اور قیلولہ فرما کے پھر اس لمحے تو بعد پھر آپ یعنی جڑا قضاء حاجت فرما کے پھر وضو فرما کے نماز عصر ادا کر کے تے اگلے دن دی نماز زور ادا کر دے سان. اور کتنے سال معمول رہا؟ 30 سال معمول رہا ہے. اور حضرت امام اعظم ابو حنیفہ حضرت امام اعظم ابو حنیفہ نے جنہ 20 سال روزے دی حالت چو گزارے جے، ایک دن بھی روزہ نہیں چھوڑیا سوائے او دن کے جنہ دنہ شریعت منع فرما رہی ہے، جنہ دنہ شریعت روزہ رکھنا تو منع فرما رہی ہے، او اکل و شرب دے دن انہاں دنہ چھڑ کے باقی 20 سال مسلسل آپ نے روزہ رکھا. اور پھر عالم یہ ہوندہ سی کہ نال والے شاگردان بھی نہیں پتہ ہوندہ سی کہ امام اعظم ابو حنیفہ آج روزے دی حالت چون. اور رمضان شریف اگو آ رہا ہے، شعبان ہے، سونا اپنے امام اتے ناز کر. امام اعظم ابو حنیفہ ہون کہ جڑے رمضان دن در 61 قرآن پاک ختم کر دے سان. اللہ کرے تیرے دل شاید کو اتر جائے تیرے دل میں میری بات تو میں ایک قرآن پاک تے ختم کر لیے نا. جس امام تناز پہ کرنی ہو اور رمضان دل مبارک دے 1 مہینے 61 قرآن پاک ختم کر دے سان. اور آپ نے اپنی زندگی کے اندر 55 حج فرمائے، 55 حج فرمائے. اور امام اعظم ابو حنیفہ نے اعزاز ہے کہ آپ فرماندے ہیں ایک وقت ایسا بھی آیا کہ میں خانہ کعبہ دے چابی بردار نو کیا کہ ذرا اے کعبۃ اللہ شریف دے دروازہ کھول، میرا دل کر دے کہ میں بیت اللہ شریف دے اندر داخل ہوا. حضرت امام اعظم ابو حنیفہ اور 4 ہستیاں تاریخ کے اوراق دے اندر نے کہ جنہاں کعبۃ اللہ شریف دے اندر کھڑے ہو کے پورا قرآن پڑھے آئے. امام اعظم واسطے دروازہ کھولیا گیا، آپ اندر داخل ہوئے، آپ نے 2 رکعت نماز نفل ادا کیتے. اور جب نفل ادا کیتے اور پہلی رکعت کے اندر آپ نے سجا قدم زمین پہ رکھا، کھبا قدم اٹھا کے رکھا، اور پہلی رکعت کے اندر 15 سپارے پڑے. اور پھر دوسری رکعت کے اندر آپ نے کھبا پیر زمین پہ رکھا، سجا پاؤں اٹھا کے، اور 2 رکعت کے اندر پورا قرآن کعبۃ اللہ شریف کے اندر ختم ہوا. اے امام اعظم ابو حنیفہ. اور جتھے اج آپ دا مدفن مبارک ہے، مزار مبارک ہے، اس جگہ تے امام اعظم ابو حنیفہ نے کوئی 1 2 یا 3 یا 4 یا 5 نہیں 70,000 مرتبہ قرآن ختم کیتا سی. جتھے امام اعظم ابو حنیفہ آرام پہ کر دے. اینا نسی منن والے لوگ جے، اینا نسی منن والے لوگ جے، اے ساڈے پیشوا جے، اے ساڈے رہنما جے. او سمجھ دین یہ سن دوتیاں بالکل نہ منن والے لوگ کہ جنہاں نہ شام پڑھی، نہ نماز ادا کیتی، نہ قضا کیتی. تے جے مریداں کو پوچھی حضرت کتھے پڑھ دین، حضرت مدینے پڑھ دین. اے لوگ سن جنہاں دا ڈائریکٹ بارگاہ رسالت معاد چ روحانی فیضان آ رہا ہے تے اے لوگوں دے سامنے پڑھ دے سن. تاں ہی نا لوگاں نے بیان کیتا نا اتنے سال اتنی نمازاں ایس وضو نال اے پڑھیاں، ایس وضو نال اے پڑھیاں، اتنے سال اور اتنے قرآن پڑھے تے اسی بڑے کمزور ہو چکے ہیں. اب بابے جی وقار ساڈے اے لوگ نے جنہاں نے فالو کرنا ہے. اور سن ناز ہے
کہ حضرت امام اعظم ابو حنیفہ دی تقلید ہوتے. امام اعظم ابو حنیفہ او شخصیت نے کہ پوری دنیا دے اوتے آپ تے فالور آپ دے مقلد موجود نے جڑے آپ دی تقلید کرن والے اور سان وی اس دے ناز ہے کہ اسی اپنے آپ نو حنفی کہلان والے لوگ اور اے دے اوتے ناز کرنے ہیں. اللہ تعالیٰ سان اس ہی تے موت بھی نصیب فرمائے کیونکہ امام اعظم ابو حنیفہ ان جڑے رسالت تے مآب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ مقبول نے جنہاں حضور نے جنہاں دا انتخاب فرمایا. اس واسطے اللہ تعالیٰ سن عمل دی توفیق عطا فرمائے. اور 2 شعبان المعظم نو آپ دا وصال پر ملال ہویا سی اس دی مناسبت نال اج آپ دا ذکر کیتا ہے. اے گلاں وی یاد کرن والی ہوندیاں انہاں نوں یاد کیتا کرو کہ سان اللہ نے این جا امام عطا فرمائے. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان